روزوار بھلیکھا تے گوجرانوالہ آرٹس کونسل دی سانجھ نال گوجرانوالہ وچ چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں دی صدارت ہیٹھ محفل مشاعرہ منعقد ہویا، جیہدے وچ پنجاب بھر توں نامور شعراء نے شرکت کیتی تے ماں بولی دے لفظاں دا جادو جگایا۔ ماں دے پیار دی حد نہیں کوئی، ثانی اوہدا تد نہیں کوئی، تے جیہڑا ماں دی قدر نہ جانے، اوہدے ورگا بد نہیں کوئی۔ رب وی نہیں پر رب دی تھاں اے، دنیا تے اوہ رشتہ ماں اے۔ ماں دی آکھی رب نہ ٹالے، ماں دی آکھی رب نہ ٹالے، ماں دی ہاں تے رب دی ہاں اے۔ ماں گھر دا امن سکون ہوندی، بیوی باجھ ویہڑا سجدا نہیں۔ دھیاں پت نیں سوہنے پھل کلیاں، بنا باپو دے باغ پھبدا نہیں۔ جینا کجھ دشوار جیہا اے، ہر دشمن ہن یار جیہا اے۔ ہر تھاں کردا اے میریاں گلاں، ہر تھاں کردا اے میریاں گلاں، سجن وی اخبار جیہا اے۔ دشمنداری دی پرچھائیاں، نسلاں اگے نسلاں آئیاں، تیر کمان چ کسے پئے نیں، سنوئیے سارے اکے پئے نیں۔ ساڈے سر تے وال اگا مولا، سانوں سوہنیاں سنگ رلا مولا۔ سر گنجا بھیڑا لگدا اے۔ سر گنجا بھیڑا لگدا اے، ایہنوں والاں وچ لکا مولا، ساڈے سر تے وال۔ آؤن والے کل وچ اسیں گواچے ہاں، صدیاں نہیں، اک پل وچ اسیں گواچے ہاں۔ سردل اتے سارا بھار بنیرے دا اے، بن دیوے توں سارا بھار ہنیرے دا اے۔ الف اک اللہ، دوجا ہور کوئی نہیں، جس کل پسار پساریا اے۔ پانی اتے زمین کھلار دتی، تھماں باجھ سمان کھلاریا اے۔ اکھ دا پانی ڈلدا جاوے، چیتا اوہدا بھلدا جاوے۔ میتھوں ہنجو ڈک نہیں ہوندے، میتھوں ہنجو ڈک نہیں ہوندے، اوہدا ہاسا ڈلدا جاوے۔ بچے رو رو سوں گئے سارے، گھر وچ بھکھ دا سایہ سی۔ فیر اج اک مزدور وچارا خالی ہتھ گھر آیا سی۔ ایس تقریب دے اچیچے پروہنے پنجابی دے منے پرمنے شاعر بابا نجمی، جان کشمیری، طاہر وزیرآبادی تے ڈائریکٹر پنجاب آرٹس کونسل گوجرانوالہ سعید اللہ خان تے ایگزیکٹو ڈائریکٹر پنجاب آرٹس کونسل ثمن رائے سن۔ ایس مشاعرے وچ نویں نسل دے پنجابی شعراء نے وی اپنا اپنا کلام سنایا۔ راتیں چمکن تارے ویکھے، دن نوں شوق نظارے ویکھے، باغاں دے وچ کھلدے جیہڑے، باغاں دے وچ کھلدے جیہڑے، مل وکدے بازارے ویکھے۔ اینا چپ آں، میرے کولوں ڈردا اے سناٹا وی۔ عید آئی تے میرے گھر چوں مک گیا اے آٹا وی۔ قرض جیہڑے سی اوہدے لاہ چھڈے نیں، رولے سارے فیر اوہ مکا چھڈے نیں۔ اوہدی مکاری دا رنگ انوکھا سی، اوہدی مکاری دا رنگ انوکھا سی، اصلی منہ اسیں وکھا چھڈے نیں۔ نہ سجنا ایویں رول توں مینوں، دل دے رکھ لے کول توں مینوں، اڈ جانی مہک گلاباں دی، نہ پھلاں وانگر رول توں مینوں۔ خوشیاں دے مڑ دکھ نہ ہووے، کسے وی گھر وچ بھکھ نہ ہووے، چھاں کرنا ای بھل جاندا اے، اچا کدے وی رکھ نہ ہووے۔ نہ شرمایا کر، نہ گھبرایا کر، انج نہ ستایا کر، مکھ نہ لکایا کر، ساڈے ول سجنا کدی کدی آیا کر۔ ایس مشاعرے وچ شاعراں نے اپنا کلام سنان دے نال نال پنجابی زبان عام کرن دی وی منگ کیتی تے حکومت نوں یاد دوایا کہ ساڈی پنجابی رہتل تے پنجابی زبان اینی اہم اے کہ ایہنوں چھڈ کے اسیں اگے نہیں ودھ سکدے۔ اس ملک دے حاکماں واسطے، سرمایہ داراں واسطے یا اس دھرتی دے جیہڑے وی برسر اقتدار لوک آندے نیں، اوہناں واسطے وی شرم دی گل اے کہ اس پنجاب دے وچ پنجابی پنجابی لاگو نہیں کیتی جا رہی اور ایہہ ہونی چاہیدی اے۔ سانوں ساریاں نوں اس بارے سوچنا چاہیدا اے۔ ساڈی زبان دا ورثہ اینا کو وڈا اے، اینا وڈا ورثہ اے کہ سارے اکٹھے کریے، اس دھرتی تے جنے صوبے نیں، اوہناں دے صوفی اکٹھے کریے تے فیر وی ساڈا اوہناں دا تیسرا حصہ بندا اے تے ساڈے اینے وڈے صوفی نیں۔ لہٰذا سانوں اپنے صوفیاں کولوں سکھنا چاہیدا، اوہناں بزرگاں کولوں سکھنا چاہیدا، کیونکہ جنہاں نے اپنی ماں دی زبان چ گل کیتی۔ میں ایہہ سمجھنا واں، بلکہ میرا ایمان اے کہ اگر ساڈی نویں نسل پنجابی زبان توں آشنا ہووے گی تے اسی بلھے شاہ نوں پڑھ سکاں گے، اسی وارث شاہ نوں پڑھ سکاں گے، اسی سلطان باہو نوں پڑھ سکاں گے، اسی میاں محمد بخش نوں پڑھ سکاں گے۔ اور اگر اسی یعنی صوفی شعراء نوں پڑھ سکیے تے یقیناً اسی اسلامی قدراں توں جانو ہو سکدے ہاں، اسلامی قدراں توں واقف ہو سکدے ہاں اور اسلامی اصولاں تے عمل کر سکدے ہاں۔ جتھے پنجابی دے وڈے وڈے ناں اکٹھے کیتے گئے ہون، اوتھے پنجابی زبان دے اکھر وی ہتھ بنھ کے کھلو جاندے نیں تے فیر اوہ شعر سنن لئی ملدے نیں جیہڑے روح تک اتر جاندے نیں۔ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ پیندے نیں سینہ پاڑ کے پتھراں دا۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے، رک گئے راہی ٹردے ٹردے، بجھ گئے دیوے بلدے بلدے۔ میں گڈی تیری اکھ تناواں، تیرے ہتھ نیں میریاں ساہواں۔ توں چاہویں میں امبریں اڈاں، توں چاہویں میں امبریں اڈاں، توں آکھیں میں دھرتی آواں۔ تقریب دے آخر تے روزوار بھلیکھا تے پنجاب آرٹس کونسل گوجرانوالہ ولوں شرکاء وچ اعزازی شیلڈز تقسیم کیتیاں گئیاں تے روزوار بھلیکھا ولوں چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں نے خصوصی طور تے اختر حسین ڈار ہوراں دی حوصلہ افزائی واسطے 50,000 روپے دا چیک وی دتا۔ پنجابی دے فروغ لئی کوئی اپنا حصہ پائے یا نہ پائے، پنجابی نال جڑے پنجاب دے ایہہ سپوت جگہ جگہ تے پنجابی بولی عام کرن لئی اکٹھے ہوندے رہندے نیں تے آئندہ وی ہوندے رہن گے۔ کیمرہ ٹیم ذیشان بٹ تے حافظ عمر دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔